مکان تیکر مکان تو الا مکان تیکر بھائی حکومت مصطفیٰ دیے جتھے مجرم بری ہوں جتھے مجرم بری ہوں دے او عدالت مصطفیٰ دی مکان تو لا مکان تیکر نبی ہووے ولی ہووے نبی ہووے یا ولی ہووے عمر ہووے یا علی ہووے سبحان اللہ سبحان اللہ بھائی عمر ہووے یا علی ہووے خدا دے عبادت سب نوں جی خدا دے عبادت سب نوں ضرورت مصطفیٰ دی مکان تو لا مکان تیکر